صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس و برکات دے درود بھیجن تو بعد دعا ہے اللہ تبارک و تعالی کلمہ حق آکھن دے اس تے مرن دی اور کلمہ حق آکھن والے دے نال قیامت الحشر عطا فرماوے۔ دوستو بزرگو، چشتی صاحب انہوں تے بخار ہے جس کی وجہ تو وہ نہیں کر رہے۔ دعا ہے اللہ تبارک و تعالی جس وقت تک مینو بیان دی توفیق دے، ہر وہ کلمہ ہر وہ گل مینو بیان کرنے دی توفیق بخشے جس کے نال اس کی ذات کی بریاد نبی پاک دی ذات راضی ہون۔ آیت پاک جڑی قرآن مجید جو تلاوت کی اس کا ترجمہ ہے اہل کفر اہل کتاب جنہ اس دے وچ جڑے اہل کفر نے جنہ اسلام نو قبول نہیں کیتا سید الانبیاء دی بعثت دے دوران یا بعد اللہ فرماندا ہے اہل کتاب وچ اہل کفر یعنی یہود نصارا تے مشرکین اس دے وچ سارے بت پرست طبقے آ گئے، ہندو بھی وچ آ گئے، بدھ متی وچ آ گئے، سارے اس گل نو پسند نہیں کرتے کہ اللہ تعالی دی طرفوں کسی قسم دی کوئی خیر تواڈے اوتے نازل ہوئے۔ اللہ تعالی دی طرفوں اہل اسلام اور اہل ایمان دے اوتے کسی قسم دی کوئی خیر نازل، یہ مطلب ہویا قرآن مجید جل اللہ نے فرمایا من خیرن کسی قسم دی خیر، تے خیر دو قسم دی ہوندی ہے، ایک ہوندے دنیاوی جسمانی، ایک ہوندی ہے روحانی تے مذہبی۔ اللہ نے نکرا لا کے دس دیتا ہے کہ یہود نصارا مشرکین اے اہل اسلام تواڈی کسی قسم دی خیر بشرطے کہ اللہ تعالی دی طرفوں ہوے نہ پسند کر سکدے تے ہن خیر میاں وہی ہے جڑی خدا دی طرفوں آوے۔ خیر کی ہے حقیقی خیر اللہ تعالی دی طرفوں آوے، اور اللہ تعالی دی خیر دی صورت نے سید الانبیاء دی ذات پاک۔ خیر دی صورت کون نے بولو؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دین اسلام۔ اللہ تعالی دی خیر دی صورت انسانی شکل دے وچ سید الانبیاء نے تے دین دی شکل وچ اسلام ہے۔ تو یہ مطلب ہویا جڑا نبی پاک تو دور ہے وہ بھی اللہ دی خیر تو دور ہے، جڑا اسلام تے دور ہے وہ بھی خدا دی خیر تو دور ہے۔ جڑا جتنی اسلام دے نیڑے ہو سی اتنی خیر دے نیڑے ہو سی، جڑا اتنی نبی پاک دی ذات دے نیڑے ہو سی اتنی اسلام دے خدا دے تے انسان دا کمال یہ ہے کہ خدا تعالی دی ذات دے نیڑے ہوئے تے اللہ دی طرفوں تے رحمتاں دے خیرات نازل ہون۔ ہن اس تو یہ نکلیا آیت پاک تو ایک یہ بھی مسئلہ نکلیا بھئی یہود نصارا مشرکین مل کے مسلمان قوم دے اسلام کیتے یا مسلمان قوم دے ملک کیتے یا قوم کیتے کسی قسم دی کوئی خیر کرن گے وہ خدا دی طرفوں نہ ہو سی وہ شیطان دی طرفوں ہوے گی۔ آیت پاک بڑی ہے، اگر کسی نو اعتراض ہوئے تو گل کر سکتا ہے میاں۔ اللہ فرماؤں میں تمہیں دس دیتا ہے کہ حقیقی اور اصلی خیر جنو خیر آخیا جاتا ہے وہ محض وہ خیر ہے جی اللہ تعالیٰ نے نازل فرمائی ہے، ایک احمد مجتبی دی شکل ہے، دوری اسلام دی شکل دے وچ۔ تے جیڑا انسان اسلام دا دشمن ہوئے تے سید الانبیاء دا ذات پاک دا دشمن ہوئے وہ دی طرفوں خیر کدی لب سکدی، وہ ٹردا پھردا کینسر دے شر ہے کی بولو خیر ہو سکتا؟ ہوں سوال یہ آ بھی ساری خیر تے ہو گئے سارے نبی پاک، ساری خیر اللہ کی طرف ساڈے کیتے جڑے رب نے پسند کیتے دسو کنڈی اعلی خیر ہو سی؟ پھر ہر انسان خیر نعمت انعام رحمت اپنی شان اپنے علم اپنی حکمت اپنے حکم اپنی طاقت کے مطابق کرتا ہے، تے اللہ نے اہل اسلام دے خیر تے اپنی طاقت کے مطابق کیتی ہو سی نا۔ اللہ تعالیٰ نے جیڑی خیر کیتی ہے اہل اسلام دے اوتے وہ بھی تے اللہ نے اپنی طاقت کے مطابق فرمائی ہو سی نا۔ تے وہ دی طاقت دا کوئی حد ہے؟ وہ دی علم دی حکمت دی کسے شے دی حد نہیں۔ میں پوچھنا یہود نصارا خدا دی طرفوں نے تواڈے کیتے خیر نہیں پسند کردے تے دلی دے بچے اپنی طرفوں تو ٹناں دے ٹن بھیجی آوندے نے، گل نہیں سمجھدے پے، گل نو سمجھو، سمجھ کے سمجھو، سمجھ کے سمجھنا بھی ایک سمجھ ہے، سمجھ کے بھی جو نہ سمجھے میری سمجھ میں وہ نہ سمجھ ہے، یہ نا بھی۔ ہوں میں سوال کرنا سکولی طبقے نو بھائی رب سچی گل پیا کردا ہے یا تہاڈا سر سور سچی گل کردا ہے؟ رب سچی گل کردا کہ سر سور؟ تے رب ویکھدا یہود نصارا دے دل دماغ نو بھی تے ظاہر نو بھی، تے سکولی طبقے دا بیڑا گرک ہوے ویکھدے نے او دے ظاہر نو۔
انہوں نے باطن کا بیان کر دیتا ہے تواڈے سامنے لاکھ خیر دین دے وعدے کرن لیکن خیر دے سکدے ہوں ایک خیر ہو گئی خدا دی طرفوں ایک خیر ہو گئی انسان دی طرفوں سمجھو غور نہ سمجھو کتنا خیر ہو گیا بولو دو ایک ہو گئی خدا دی طرفوں ایک خیر ہو گئی انسان دی طرف میں سوال کرنا سکولی طبقہ یہود نصارا تے ہندو یہ تین تسلیساں مسلمان کی تے کوئی خیر بھی جڑی خدا دی طرفوں آوے پسند نہیں کرتے تے کنجرو جڑی خیر خدا دی طرفوں آوے خیر تے وہی ہوندی ہے تے خدا دی طرفوں تے خیر پسند نہیں کرتے تے اپنی طرفوں کا خیرات دیتی آندے نے گل نو سمجھو خدا دی طرفوں خیر نو پسند تے اپنی طرفوں کیوں خیر نو دیتی آندے نے کنا دے کن ماں دے مر کہیں ویلے ڈالاں دی شکل وچ کہیں ویلے پنجیروں دی شکل وچ کہیں ویلے کاراں دی شکل وچ یہ ساری شکلاں یورپ دی طرفوں خیر نے رب دی طرفوں شر ہیں کی بولو کیوں انگریز جڑا جے تک خدا دی طرفوں خیر دے دروازے دے اوتے مہر نہ لا دے اس وقت اپنی خیر کنجر آونی نہیں دیندا اپنی خیر پہلے انہیں رب دی طرفوں رب سکلو مسلمانوں رب دی خیر کی ہے نبی پاک دا علم کیا بولو نبی پاک دا علم کیا رب دی نبی پاک دی تعلیم کیا رب دی نبی پاک دا قانون کیا رب دی نبی پاک دے اخلاق کی نے رب دی یہ سارے رب دیا خیراں نے کی بولو تے سارے خیراں نو اکٹھا کرو تے دین اسلام بن جاندا دین اسلام بن جاندا ہن میں آنا پہلی خیر کی ہے نبی پاک دا علم کیا بولو نبی پاک دا علم خیر ہے کہ نہیں وہ اچھی آواز نہ بولو ہن تے دھوپ نکلی کھڑی والی تواڈے تے پو پیا پیا ہے کیا بولو پہلی خیر کی ہے نبی پاک دا علم تے میں پوچھدا او بش تے بش دی نسل احمد مرسل دا علم جیڑا ساڈے کیتے خیر ہے خدا نے بھیجیا ہے وہ پڑھ لو تے دہشت گردی ہے تے بش دا علم جیڑا شر ہے او کیوں منے احمد بش تبا دا علم جیڑا ساڈے طرف آسمان تو نازل ہویا رب العالمین نے نازل کیتا ہے احمد مرسل دے سینے پاک دے اوتے تے اتوں سینہ بسینہ منتقل ہوندا آیا صدیق اکبر تو عمر فاروق تو عثمان غنی تو حیدر کرات تو حسن تو حسین تو حسن بصری تو داتا علی اجمیری غوث العالم جنید بغدادی سری شخصی سارے سینے تو ساڈے وال آیا ہے یہ سارے سینہ دی رب دی خیر تے نازل ہوئی ہے تے رب دا ولی بنتا ہے ہن خیر کی سی نبی پاک دا علم خدا دی طرف ساڈے تے خیر نازل کیتی گئی ہے تے جڑا اس خیر دا دشمن ہوے تے بش دی شر دا دوست ہوے او سمجھو یہود نصارا دا جنٹ رب دی خیر ساڈے کتے پسند نہیں کردا تے انگریز دی خیر پسند کی کردا بولو ہن اس آیت تو سمجھ لو بھئی یہود نصارا تے پوری دنیا دا جتنی حکومتاں نے یہ ساریاں دیاں ساریاں مسلمان قوم کیتے انہاں دا کوئی منصوبہ ہوے منصوبہ بندی دا منصوبہ ہوے معاشی منصوبہ ہوے اسلحے دا ہوے جنگ دا ہوے تعلیم دا ہوے علم دا ہوے حکمت دا ہوے اے کنجر خدا دی خیر بند کردے نے پھر اپنی خیر دے بوئے کھولدے نے تے کنجر کردے کی نے خدا دی خیر دے پھاٹک بند کر کے تے کنجر اپنی موریاں کھول دیندے نے اپنی موریاں کھول دیندے نے جیڑا تواڈے نال گل کرے میں آیت پاک نو تانوں استدلال پیا کرنا جیڑا گل کرے بھی یہود نصارا ساڈی خیر چاہندے نے سمجھو بے ایمان قرآن دا منکر ہے قرآن والا رب فرماوندا پیا یہود نصارا تواڈے کیتے کوئی خیر نہیں پسند کردے کوئی خیر تے ایک کنجر ساڈے کیتے سکول کیوں پسند کردے نے سکول اے دا مطلب ہویا سکول خدا دی خیر خدا دی خیر ہوئے تو کوئی سلام دا کیوں پسند کرے سکول خدا رسول دی خیر کہ جس کے خدا دی خیر نہ آوے نہ ہوتے خدا دی لعنت دے قدم پیندا ہے اس واسطے اللہ نے زلزلے میں دس دیتا ہے اے میری خیر نہیں اے بش دی دتی ہوئی خیر ہے جڑی حقیقت غضب ہے رب نے زلزلہ بھیج کے دس دیتا ہے جتھے نبی پاک دی خیر ہوئے اتنے رحمتاں ہوندیاں نے جتھے بش دی خیر ہوئے اتنے رب دے لعنتاں ہوندیاں نے دس دیتا رب نے زلزلہ بھیج کے یہ تو مطلب نکلیا سکول کالج کی نے بولو شر کی نے شر رے نو ڈبل کر کے آخو تاکہ کام ہو دگنا ہو جائے شر تو ہو جائے شر ہوئے کنجر دگنا شر ہے سکول کالج والے اس واسطے میں شر کیتا ہے کی نے بولو سکول کالج والے سکول کالج جیڑا ہو گیا رب دی خیر نہیں
قرآن دی آیت کوئی تفسیر اٹھا لو، من خیر من جدو آ جاوے نکرے دے مجرور ہوئے او دا نکرہ تے من آ جاوے تو نفی عام ہو جاندی ہے، نفی یعنی اللہ تعالیٰ دی طرفوں کسی قسم دی کوئی خیر جسمانی روحانی دنیاوی اخروی مالی جسمانی کسی قسم دی خیر پسند کر دے۔ ہوں جیڑا مینو دسو بھی وہ پاکستان والوں کار پنجیرو اصلہ دے پے نے، یہ خیر ہے یا شر ہے؟ یہ خیر ہوتے مسلمانوں کی دے آن دے رب دی خیر جدو مسلمانوں کے اتنے آتی سی نا تے اللہ دی قسم مسلمان 1 لاکھ دے مقابلے کھڑا ہو جاتا سی، 1 لاکھ دے مقابلے تے انگریز نے رب دی خیر کر دیتی بند، اپنی خیر دے دیتے بوئے کھول، تد مسلمانوں وال اصلہ آ رہا ہے، کار پنجیرو آندی پئیے، دودھ دے ڈبے آندے پے نے، دوائیاں آندیاں پئیاں نے، اللہ دی قسم جے مجموعی طور دے اندا نتیجہ کڈو نا سارے مسلمان دے حق وچ شر تے ہے نے خیر خیر۔ ہن پہلے نمبر دے ہو گئی اہل کتاب دا اطلاق ہوندا ہے یہود نصارا، کی نوتے بولو یہود۔ ہن جیڑا قوم اسلام تے سید الانبیاء دی جتنی دشمن ہوئی اتنی اسلام دی مسلمان دی دشمن ہو سی، کی بولو جتنی اسلام دی تے نبی پاک دی ذات دی کوئی قوم کوئی طبقہ کوئی جماعت دشمن ہوئے گی اتنی مسلمان دی وہ دشمن ہو سی، کی بولو مسلمان دی۔ تے ساریاں قوماں وچوں ود کے نبی پاک دے اسلام دی دشمن کون ہے؟ بولو یہود، کون ہے بولو؟ تے مسلمان دے تے خیر آنی سی تے مسلمان نے اگے دوجا قوماں نو بھی دینی سی، اگے دوجا قوماں نو بھی، کیونکہ رب بھی ونڈن والا مسلمان ہی ونڈن والا تے سکولی طبقہ ہو رہے تنن والا ونڈن والا، رب دی طرفوں جو خیر آوے مسلمان دے اوتے تے نبی پاک دا جہاد خیر ہے، کی بولو مسلمان نے اللہ دی طرفوں خیر آوے مسلمان دے مسلمان دی طرفوں خیر پہنچ دے باقی قوماں نو، کی بولو کہ اللہ تعالیٰ دی خیر دیا 2 شکلاں نے، ایک دین اسلام دی محض مذہب، دوجا ہے دین اسلام دی حکومت، حکومت نال دنیا وچ انسان اسلام دی حکومت وچ دنیا امن وچ راشی، اسلام دی حکومت نال انسان دنیا وچ امن نال اور اسلام دے مذہب نو قبول کرن دے نال انسان آخرت وچ امن نال رہندا ہے۔ گل نو سمجھو، گل نو اسلام دین اسلام دے کتنا جوڑ ہو گئے؟ بولو مذہب تے حکومت، کی بولو مذہب دے اسلام دے مذہب قبول کرن نال انسان آخرت وچ نجات دے امن وچ رہندا ہے تے اسلام دی حکومت قبول کرن نال انسان دنیا وچ امن نال رہندا ہے، دنیا وچ امن نال رہندا ہے۔ تے ہن رب دی خیر اسلام نبی پاک دی حکومت بھی رب دی خیر ہے تے نبی پاک دا اسلام بھی رب دی۔ ہن ایک خیر تو کافر فائد نہیں لیندا لیکن دوجی خیر تو کافر بھی فائد لے لیندا ہے کیونکہ نبی رحمت للعالمین نے، کی بولو ایک رحمت دا حصہ خاص ہے، ایک رحمت دا حصہ عام ہے۔ رحمت خاص دا حصہ جڑا اہل ایمان نو اللہ دی طرفوں دنیا وچ اترتا بطور ہدایت اور آخرت وچ ملسی بطور نجات، وہ محض ایمان والے نال خاص ہے، کافراں نو ملے گا۔ لیکن رحمت للعالمین دی خیر اور نعمت اور احسان اور امن دا ایک حصہ حکومت دی شکل ہے جڑی پورے انساناں نو ملدی ہے، کی بولو پورے انساناں نو ملدی ہے۔ ہوں یہود پہلے درجے دے ہو گئے وہ کیونکہ رب دیا 2 خیراں دے دشمن ہے، کی بولو 2 خیراں دے یعنی نبی پاک دے مذہب دے بھی دشمن، نبی پاک دی حکومت دے بھی دشمن، نبی پاک دی ذات دے بھی یہود جیڑا ہے وہ نصارا مشرکین ہیں تریاں دے دشمن، ذات مصطفیٰ دے بھی، حکومت مصطفیٰ دے بھی تے مذہب مصطفیٰ دے بھی، سمجھے بیٹھے ہو؟ لیکن یہود پہلے درجے دے نے، کی بولو تے یہود نو پتہ سی کہ میں پوری دنیا واسطے ایک لونڈی بدماش گشتی رن، کی بولو یہودی کون ہے پوری دنیا وچ میں لقب دین لگا تے تانوں لقب سمجھ نہیں آنے، یہودی نو شیطان دی لونڈی سمجھو، یہودی نو شیطان دی گشتی سمجھو، یہودی نو مفتو بدخولہ عالم سمجھو، یہودی نی دنیا دی کنجری سمجھو، یہودی نی دنیا نو فتنہ سمجھو، یہودی نی دنیا وچ اللہ دی جہنم سمجھو، یہودی نی دنیا دے وچ بے ایمان لٹیرا دہشت گرد بدماش عیاض کڑیاں ٹکر والا دیواراں ٹپن والا دنیا دا دشمن، نبیاں دا قاتل، ولیاں دا دشمن، انسان دا دشمن، لقب پیچھے نے سکولیاں دا استاد، یہودی اگے ہے۔ بولو کی بولو خوش ہو گیا کرو جب سکول دی مذمت کرا مار پہ خوش ہو گیا کرو، کی بولو
اے لقب تھوڑے نے یہودی تو صدقے جاواں او دی شان ہو رہی اگے نے ہن اے آندے نے سکولی طبقہ اس وقت پوری دنیا دا جڑا گریڈ اسٹیشن تے منگلا ڈیم ہے او یہودی کولے بجلی دا کی بولو ساری دنیا دے دل دماغ تے حکومتاں دے اوتے قبضہ کینے بولو یہودی دا ہے تے جیڑا جتنی اسلام دا دشمن ہوے اتنی انسان دا دشمن ہوے گا جیڑا جتنی اسلام دا دشمن اتنی انسان دا دشمن تو یہ مطلب ہے کائنات سب تو بڑی دہشت گردی کون کر رہا یہودی کی بولو تے بوش نو آنے اوتری دا او 7 ضلع میں جے تیرا پیو نہیں لبدا تیرا پیو رجسٹر دے وچ تے ہے پر تیرے پیو دا پتہ نہیں لگ سکتا کیونکہ رجسٹری والا پیو ہو روندا ہے تے سکا نکاح والا پیو بوش جیڑا رجسٹری والا پیو تے میں بھی کھا سکدا کیونکہ داخلے فارم میں جے کنجر لکھوا لیندے نے تے ماں دا پیو جیڑا ہے او لبدا انہاں دا او آئے گے جو ہوئے جیڑا لنگا ٹپیا گیا بیج سٹی گیا تے بوش ہو دی اولاد ہے کی بولو لنگے ٹپدے دی اولاد ہے کی بولو تواڈے تو کوئی پوچھے بوش دا پیو لوگ لنگدا ٹپدا اوے مرو ہس پایا کرو جدوں کفر دی گل ہوے ہس پایا کرو 5 دن پہلے رب تو دعا منگی مولا کریمہ دھوپ دے تے بیچارے تھرے پے نے فتنہ مقابلہ چاہتے ہیں دہشت گردی کا تے دہشت گردی کی ماں کی ہے بولو یہودی کی ہے بولو جنہ چکلا فلسطین ہے کی بولو ہوں تو میں مولا روم دی مثال دینا تے مثال بڑی نمکین بھی ہے میٹھی بھی ہے یعنی چاول تین ملے ہوئے مولا روم فرما نے ایک بندہ سی منڈا مثال غور سویا جائے یہودی تو فٹ کرن لگا ایک سی بندہ کی سی بولو تے ماں دی سی گشتی دے کنجری کی بولو گشتی دے کنجری وہ ماں سی تے انہیں کھولیا ہوا سی چکلا کی بولو تے منڈا اپنے لکھے بڑا غیرت مند سی منڈا جیڑا بندہ وہ ماں دا کوٹھا ٹپے انہوں ماری آوے انہوں سیانے آخیا کنجرا کتے نو کیوں ماردا ہے کتی نو مار یہ دیوار دے سارے نے ٹپڑی ہے ماں تیری جو پھاٹا کھولی کھڑی ہے تختہ دھوئی جی تو سارے نو کہڑے مارے گا تو اپنی گشتی ماں نو مار گشتی تاکہ بدماشی بے غیرتی دے چکلا سارا تے سکولیاں نو تے بش نو انہاں نو میں آنا جڑی گشتی ماں بٹھائی ہوئے نا ادھر فلسطین دے وچ یہودی باقی دہشت گرداں نو کی مارو گے وہ پہلے وہ گشتی نو مار دو ساری دنیا وچ دہشت گردی ختم ہو جاسی دنیا دی گشتی دہشت گرد رن کون ہے بولو یہودی کی بولو اس یہودی کا چکلا کتنے فلسطین دے وچ فلسطین کنے بولو یہ گشتی رن جیڑی ہے نا اسلام نال اس واسطے سردی ہے کیونکہ اسلام دی نا دا دشمن ہے اسلام دی نا دا یہ گشتی رن دا دے پھاٹک کھلے رہن ایک دن نہیں گزارا ہوگا بھاوے 100 جو آوے ٹپیا جاوے وہ یہودی دے تے استغفر اللہ نہ پڑھو سبحان اللہ پڑھو تواڈے نبی دا دشمن تواڈے اسلام دا دشمن یہودی دی تذلیل ہوے تے تساں خوش ہوئے کرو وہ جڑا نبی پاک رحمت للعالمین دی ذات پاک نو جیڑی قوم خدا دے من زہر پلا کے ختم کرنا چاہے اس دی کنجر قوم ہے قرآن مجید پڑھ لے والناس فاتحہ تو لے کے والناس تک اللہ نے سارے اشتہار بنی اسرائیل دے لائے ہوئے نے سارے اشتہار ہے بنی اسرائیل دے لائے ہوئے نے تے میں کہ میں بھی اج اس گشتی دے اوتے جڑا نا تبادلہ خیال کر لویے کی بولو اس گشتی رن دے اوتے سارے آندے نے فلانا دہشت گرد مک جاوے فلانا مک جاوے فلانا مک جاوے تے دہشت گردی دی جیڑی ماں ہے او یہودی فلسطین وچ دا چکلا ہے فلسطین بولو دا چکلا ہے تے کنجری تنخواہ دے دے سکولی طبقے نو آندے میرے چکلے دی حفاظت کرو کی بولو تے چکلے دا محافظ پہلے نمبر تے امریکہ کی بولو امریکہ دی گشتی ماں کتنے رہندے بولو فلسطین کتنے رہندی ہے چکلے دے دکینا ہے بنی اسرائیل کی ہے دوجے نمبر دیس دی جڑا پتر ہے نا بڑا غیور پتر وہ ہے برطانیہ کی بولو برد کے جاوا ماں نو نہیں روکدا تے آندا تساں نہ جاؤ میری ماں نو دوسرے نمبر تے کی بولو تیجے نمبر تے گشتی ماں دا غیرت مند پتر کون ہے فرانس کی بولو کی ہے چوتھے نمبر تے گشتی ماں دا جڑا غیرت مند پتر ہے جرمنی ہے کی ہے بولو
دوسرے لفظوں میں لفظ مکاؤ مانا چکاؤ. اب بھی گل سنو, جو ترقی یافتہ ممالک نے نا ساری گشتی ماں دے پتر کی بولو کی دے پتر بولو گشتی ماں دے پتر کون ہیں؟ ساڈے بھی جڑا ترقی یافتہ طبقہ ہے نا یہ اپنی نانی نال بیک گراؤنڈ پتا جوڑتا ہے. کی نال بولو نانی نال. کی نال کیونکہ ہوں بڈڑی ہو گئی ہے نا اور توڑتی ہے دترال تک بھی اپنا کام پہ چلا ہے. کی تک بولو اپنی دوتری نسل تک بھی آپ تے بڈڑی ہوئی بیٹھے نا شیطان ہے. لیکن بزرگ فرماؤں وقت پیری گرگے ظالم میں شبد پرہیزگار. بگیار بڈڑا ہو جاوے نا تو شکار تو وہ نہیں ہوتا, پھر وہ بےمان مسیح ٹک لینا. چلو جی بکری آئی اتنے ڈھا لوا گے. ہوں جی بنی اسرائیل ہے اور ریاست اللہ کی قسم میں اپنی کاپی نہیں لیا سکیا, اس بنی اسرائیل یہودی دیاں صفت 80 میں لکھیاں نے ساری دسیا یا جرمن دے صدر ہٹلر دی زبانی لکھیاں نے. کی نے بولو قرآن تو نہیں. ہٹلر جڑا سی نا جرمنی دا بادشاہ جنگ عظیم دوم دا جناب والا رکن اعظم, اس کی کتاب تجھ کے ہٹلری دے 80 صفت میں لکھیاں نے. کی بولو کنا وہ اپنی اس گشتی ماں تو سی بڑا ناراض. کی سی بولو ناراض رہتا سی, اس واسطے انہیں اپنی ماں تے بڑی ناراضگی کا اظہار کیا. پھر جناب والا ہوں میں کی مثال دیتی, مولا روم فرماؤں نے میرے بچے لوگاں نال لڑن دی بجائے اپنے نفس نو مار. کی بولو تے میں دنیا دے حاکمان نو آنا سونے دہشت گردی مقام ہے تے اپنی گشتی ماں نو مکا دیو جی نے پول کھلے ہوئے نے. کی بولو اج تو بعد جیڑا تواڈے تو پوچھے پوری دنیا دا حاکم کون ہے, تساں کے فلسطین دے وچ چکلا کھولن والی کشتی یہودی. کی بولو تے سکولیاں دا تساں لبنا چاہو نا پچھوں شجر نامہ. کی ننانے ٹبر نال ہی جڑدے دے ڈاڑے نال بھی. ننانا ٹبر انہاں دا عیسائی تے ڈاڑا ٹبر انہاں دا بنی اسرائیل. کی نے بولو کھاتا کھولو شجر نامہ پوچھو تے ساری دنیا دی بنیاد فساد دہشت ظلم کفر بے حیائی لڑاؤ حکومت کرو بےمانی فران ان سارے دا مرکز کون ہے؟ بولو فلسطین وچ قائم شدہ بنی اسرائیل دی ریاست. کی بولو فلسطین وچ وہ ہے گشتی. وہ ہے اج تانوں میں 90 لفظاں میں تعارف کرا دیتا ہے تے لفظ بھی تواڈے اپنی زبان دے بہت چڑھیا ہوا گشتی دا. کی بولو کسی وقت گشتی پولیس کہندے ہو, کسی وقت کوئی کہندے ہو, یعنی لفظ جڑا سونا ہے یہ بڑا ہر زبان دے چڑھیا ہوا ہے. اج میں تمہیں دس دیتا ہے بھئی پوری دنیا دی دہشت گرد کون ہے؟ او گشتی ماں ترقی یافتہ ممالک دی, لندن تے برطانیہ دی, جرمنی دے فرانس دی, روس تے کوریا دی, جاپان دے تے جنابے والا اے دی چائنا دی, جنابے والا آسٹریلیا تے انڈیا دی, پاکستان دی بھی ہے. کی بولو بیچارے بڑا تعلق جوڑ دے پے نے, شجرا نامہ دستے نے جو اما تو ساری نانی لگتی ہے. اچھا تیرے تو جدا ہو گیا, ہوں بات شروع ہو رہی ہے. ہمارے ملک میں بنی اسرائیل کی حکومت کو تسلیم کر لینا چاہیے. کی بولو اخبار بیان آ رہے ہیں کہ بنی اسرائیل کو جو ریاست ہے نا وہاں گشتی ماں کا جو چکلا کھلا ہے نا وہاں فلسطین میں, اس کو قبول کر لینا چاہیے. بیچاری سے کیا ہوا ہے؟ ہون پہ لب دینے سب نام اپنا جدو پہ لب دینے بولو ہون پہ لب دینے کی ہون لب لے نا ہون لب لے ہون وہ ادھر ویکو خدا دا نام منو ہوں نہ لب لے. ہوں انہیں کی کر دیتا ہے اس بنی اسرائیل ساری دنیا دے وچ دہشت گردی دی بنیاد سارا کچھ کی ہے؟ بولو یہودی ہے. کی یہودی جیڑا ہے وہ کسی قسم دی خیر مسلمان کتے پسند. اللہ دی قسمیں تساں تجربہ کرو مشاہدہ کرو, آخو تے کتاباں میں بھی کھا دیاں گا, لیکن بندے سامنے مکان کھڑا ہوئے تے بندہ آخر مینوں نقشہ بھی کھا دے, بے وقوف نہیں بھی مکان سامنے کھڑا ہے تینوں نقشے کی کہڑی لوڑ پئی ہے؟ قوم دا معاشرہ ماحول معاشرہ تواڈے سامنے, تساں آپ ہی ویکھ لو کتاباں دے حوالے دی کہڑی لوڑ تانوں پئی ہے. سنتے بیٹھے ہو اس وقت امریکہ یہ جڑے نے یہود نصارا یہ سارے چاہ رہے ہیں کہ مسلمان دے کسی قسم دی خیر خدا دی طرفوں
خدا دی طرف خیر تے نازل ہو گئی ہے نا اسلام خیر نازل، لیکن پھر انہاں دی کوشش ہے کہ خیر تو دور رہن کیونکہ خیر نو مٹا سکدے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن تم سے یہ چراغ بجھایا نہ جائے گا. انہاں دی ساری کوشش ہے رب نے تے ہن دین کر دیتا ہے نازل کرن دے وچ تے ساڈا کوئی اختیار ہو ہی نہیں سکیا. ہن جویں ہوے تساں اس خیر نال لگن والی مسلمان قوم نو بچاؤ. کی بولو؟ پھر انہیں سارے حربے طریقے تعلیم جنگاں تہذیباں سائنس ٹیکنالوجی یہ سارے انہیں حرب اس واسطے بنائے نے تاکہ اللہ تعالیٰ دی اس نازل شدہ خیر یعنی اسلام اور سید الانبیاء دی ذات کو محفوظ رکھا جائے. کی بولو؟ یہ سارے انہوں نے کی نے حربے نے خیر تو روکن دے حربے نے. ہوں جیڑے آندے نے بھئی امریکہ پاکستان کی ترقی کے لیے اتنے ارب ڈالر دے رہا ہے. کی بولو؟ اتنی ترقی کے لیے کیونکہ خیر دے ترقی دا معنی تقریباً ایک ہے. کی بولو؟ کی نے حربے نے خیر تو روکا دے حربے نے. ہوں جیڑے آندے نے بھئی امریکہ پاکستان کی ترقی کے لیے اتنے ارب ڈالر دے رہا ہے. کی بولو؟ اتنی ترقی کے لیے کیونکہ خیر دے ترقی دا معنی تقریباً ایک ہے. کی بولو؟ جیڑا بندہ کہ امریکہ اتنی ڈالر سکول کالج کیتے دیندا پیا ہے فلانی شے کیتے دیندا پیا ہے ملک کی ترقی کیتے دیندا پیا ہے بیماروں کے لیے دیندا پیا ہے محکمہ صحت کے لیے دے رہا ہے محکمہ دفاع کے لیے دے رہا ہے. وہ سمجھ لو کہ کنجرا پہلے رب دی خیر اسلام جیڑا سانو دو راواں نال ملدا. کی بولو؟ اللہ تعالی دی خیر اور اسلام جدو اصل لینی ہے نا سانو دو طریقے نال ملدا ہے. ایک نبی دے علماء نال ایک نبی دے مدرسے نال. کی بولو؟ ایک نبی دے علماء دوجے نبی دے مدرسے. انہاں دوواں دے نال ساڈا تعلق احمد مجتبی دی ذات نال جڑدا ہے. تے اللہ تعالی دی خیر دے دشمن ایک گشتی ماں دی اولاد کی کہندی ہے آندے نے تو ساڈے علماء دہشت گرد ہیں تے مدرسے تواڈے دہشت گردی نے. کی بولو؟ انہاں نوں پتہ ہے جدو دنیا میں اسلام آ گیا تے ساری گشتی ماں دا چکلا کتنے رہن لگا ہے کتنے. انہاں نوں ساری فکر یہی پئی پی یہودی نوں آندا ہے جے کدے اسلام آ گیا جے کس پاسے علماء آ گئے حکومت دے وچ اللہ تعالیٰ دی حق رحمت اور خیر عام ہو گئی انسان کیتے حکومت دے اسلام آ گیا تے پوری دنیا دے تے گشتی ماواں دے چکلے ختم ہو جان گے تے ہر پاسے احمد مرسل دی ذات پاک دی تعظیم اور محبت دے مدرسے کھول جان گے. نہ کوئی نفع نہ کوئی خیر یہود نصارا دے در تو نہ کدی پہلے ملیے نہ کدی ہن مل سکتی ہے نہ کدی بعد مل سکتی ہے. ساڈے رب نے قرآن مجید فرما کے مہر لا دیتی ہے جے خیر میں نازل کراں گا تے یہود نصارا تانوں نہ پسند کرن گے جدوں یہود نصارا تانوں خیر دین گے پھر میری خیر دے دروازے بند ہو جان گے. کوئی مسلمان ہے جے مسلمان دے خیر دی شکل ایک ویکھا چاہو نا تے اللہ دی خیر دی شکل زمین دے تے ٹردی پھردی دات علی حجویری سن. کی بولو؟ اے پیر مہر علی شاہ لجپال اے سلطان محمود غزنوی علماء حق دی شکل اللہ دی خیر علماء ربانی دی شکل اللہ دی خیر اولیاء دی شکل اللہ دی خیر. کیا بولو؟ اللہ دی خیر. سلاطین اسلام اللہ دی خیر. اے ساری اللہ دی خیر سن. جدوں ملک داتا جی ہیں تے بابے فرید جی ہیں بزرگ آن لگ پے سمجھو رب نے اپنی خیر دے فاٹک کھول دیتے ہیں. حاجی خواجہ کتب فرید تے اللہ دی خیر دے دروازے تے ہو گئے بند. رابعہ بصری بند ہو گئے بننا. رابعہ بصری خیر سی بند ہو گئے تے او دی جادے نور جہاں آئیے. کی بولو؟ سور جہاں آئیے. کی بولو؟ اللہ دی رحمت دے خیر دا دروازہ بابا فرید دے بند ہو گئے. ہن عمران خان دے وسیم اکرم پہ آندے نے صدقے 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 ٹردے پھردے خسرے. اللہ دی کلمے وچ اللہ دی خیر ہے یہ مطلب ہے اللہ دی خیر خسرا ہوندی ہے. توبہ میری یہ اللہ دی خیر ہے. وہ اللہ دی خیر ماذ اللہ خسرے دی شکل وچ نہیں ہوندی. اللہ دی خیر جیڑی بابا فرید دی شکل وچ ہوندی ہے. پیر مہر علی جاتے پیر امام علی شاہ لجپال مہرآباد دے سلطان وانگ ہوندی ہے. ساری خیر اسے وچ جدو ساری قوم دے وچ بادشاہ بنن لگ پے نا عمر بن عبدالعزیز جیسے تے ولی ملن لگ پے بابا فرید جیسے تے علماء لبن لگ پے امام محمد رضا بریلوی جیسے تے صوفیاء لبن لگ پے داتا
علی حجویری جیسے سارے پھر سمجھا گے رابا تو اپنی خیر دے رحمت فاٹک کھول دیتے نہیں. ہوں جیڑی حالت فاٹک کی مینوں تے سوئی دے دکھ جنہ نظر نہیں آتی پئی. سوئی دے دکھ جنہ نہیں پی آتی کیونکہ پرو جو فاٹک کھول گئے ہیں. یورپ نے جو اپنے فیضان لعنت کا دروازہ کھول دیتا ہے, اللہ نے اپنے فیضان رحمت کے دروازے کیوں؟ یہود نو اللہ نے پورے قرآن پڑھو, یہود نو اللہ نے غضب ناک آخیا. کی بولو؟ یعنی مغضوب قوم, غضب والی کی مغضوب قوم ہے کی. اور یہودی نے مغضوب, میرے نبی پاک نے رحمت للعالمین. کی بولو؟ تے غضب دے رحمت دو ضداں نے. کی بولو؟ جدو ایک سے دو سی دوجی بند ہو جاسی, جدو احمد مرشد دی ذات پاک دا دین اسلام خیر زمین دے نافذ ہو جاسی, اس وقت یہود نصارا اللہ دے غضب دے دروازے بند ہو جان گے. اوے اللہ دی رحمتاں جیڑیاں نا ایک حقیقت ہے, اوندا ایک مجاز ہوندا ہے, کوئی صورت ایک شکل ہے. اللہ ارحم الراحمین ہے, نبی رحمت للعالمین. اللہ نے اپنی رحمت کا اظہار کیڑی شکل ہے فرمایا؟ محمد مصطفیٰ دی شکل پا کے. جتنی بھی اولیاء نے سب محمد مرشد دی رحمت دی شکل پاک نے. کی بولو؟ تے اللہ دے بندے صورتاں شکلاں جیڑیاں نے نا وہ ادوں بندیاں نے جدو حقیقت ہوے, لڑی ہوے, مونڈ ہوے, امرود دا تے پھل مالٹے دا. اے حقیقت ایک لگی ہوندی ہو, لیکن یہ شکلاں جیڑیاں نے نا یہ حقیقت ایک شکلاں ورتدی ہے. کدی بھی احمد مرشد دی ذات پاک جدو ظہور فرمائے سن اپنی رحمت دا, او یا بابا فرید ہو سی یا مرشد مہر علی ہو سی, جڑے ہو شکل تیرے ملک کے کام ہے اللہ دی لعنت دیا صورتاں نے, رحمت دیا یہ لعنت دیا صورتاں نے. کیوں؟ یہ لعنت دے دروازے کتوں کھلے نے؟ گشتی ماں کولو. کتوں بولو؟ کتوں ماں کولو. میں نہیں نہ رکھیا, مولا روم دا رکھیا ہوا, مات نبی پڑھ لو. میری تو یہی غلطی ہے کہ میں نے نظر آئی ہے بی بی پاک دامن تے میں اتنے فٹ کر دی. میری تے گناہ کوئی نہیں, کیونکہ پیج دے نٹ جدو پورے مل جاون پھر آپ پیج کشیدہ پوندے. میں تے پیج کس دیتا اتنے نٹ, کیونکہ صحیح جڑ گیا. لقب جہاں سی امام مولا روم دا دیتا ہوا انہاں دے پورا فٹ آ گیا انہاں دی اما پاک دے. پھر ہیں ایڈے بےمان جدو اما اس سالہ تے مر جاوے وہ قبر دے مدار بھی بنا دیندے نے, تے پھر پرانے عاشق ہوندے نے مدار دے. کی بولو؟ نواز شریف ہے نا انابا دفنیا پہ ہے جاتی عمرے وچ. زندگی شیطان والی نہیں نا با, تے موت تو بعد درجہ حسین والا سکولیاں دیتا ہے. کی بولو؟ سکولیاں دیتا ہے. یہ ایویں کردے ہوندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات پاک ہوں انگریز نے کی کیتا ہے, انہاں دونوں چیزاں دے حملہ شروع کر دیتا. کی بولو؟ ایک وفا کا کس جو موت سے ڈرتا نہیں ذرا, روح محمد اس کے بدن سے نکال دو. روح محمد اس کے بدن سے ایک انہیں حملہ کیتا ہے نبی پاک دی ذات دے, ایک کر رہے ہیں اسلام دے. کی بولو؟ انہوں نے پتہ ہے کہ نبی پاک دی ذات دی محبت اس قوم میں آ گئی نا, تے نبی پاک دی محبت دا لازمی تک نتیجہ ہے نبی پاک دے اطاعت. کی بولو؟ تے مسلمان دے سینے میں جدو دو طاقتاں جمع ہو جاویں نا, ایک نبی پاک دی محبت تے دوجی نبی پاک دی فرما برداری, اللہ دی قسم ہے کوئی طاقت مسلمان نال ٹکرا سکدی بھی نہیں. ٹکرا سکدی؟ انہاں سارے فرقے جماعتاں سکول سارے اس واسطے بنائے نے کہ اس سینے دے وچ نبی پاک دی محبت عشق اطاعت تے فرما برداری کڈ لئیے. لیکن میں انہاں گشتی ماں دی اولاد تو پوچھدا, او بھڑوی دے جیڑی رحمت نو رب نازل کرے زمین والے روک سکدے ہیں؟ بنی اسرائیل نے فرعون نے لاکھ کوشش کی موسیٰ علیہ السلام نہ آوے, رب نے فرعون دے خار موسیٰ نو پرورش دیتی ہے. بے وقوف ہو, تہاڈا پیو ہے فرعون, وہ مارن آیا سی موسیٰ کلیم اللہ دی ذات پاک نو. اللہ نے فرمایا میرا دشمن آ, میرے دوست کی خود آپ ہی پرورش کر. خارج پالیا موسیٰ کلیم اللہ نے. وہ مایا دا فرعون دی پیداوار تے نسل وہ یوں ہی قتل سے لڑکوں کے بدنام نہ ہوتا, کاش کے فرعون کو کالج کی نہ سوجی. وہ مایا دا تسا لاکھ مکاؤ جے تک رب ہے, احمد مرشد دی ذات ہے, نبی پاک دی امت تے اولیاء آندے رہن گے. اس دروازے نو بند کر سکدا کوئی نہیں. نہ سکولیاں لاکھ کوشش کی بند ہو جائے. اللہ نے فرمایا چلو میں علامہ اقبال ہی پیدا کر دینا تواڈے وچ. فرعون والے روزے دھار پیچھو لئی کھڑے نے, پچھو داما نگو چاہتے دھار وہ لئی کھڑے نے. اقبال نے کہا ٹھہر جاؤ, پلیا
تے گھر پتر بنی اسرائیل دا پلیا تے گھر استاد تسا کھلے بھی تے منہ دے پھر وہ کلیات اقبال پڑھ جیڑی انہیں جدید دور دی گشتی ماں دی تعریف کی انہیں بنی اسرائیل دی کلیات اقبال وہ فرماؤں ہے لیکن مجھے ڈر ہے کہ شاید ہوں یہودی کلیسا کے متولی کہ فرماؤں نے ای بنو کی فکر چالا کے یہود نور حق سینہ آدم ربود وہ فرماؤں نے یہودی مکار فراڈن رن دی جیڑی کہیں ویلے بے نظیر دی شکل تسبیح پھرے نہیں پیوں گے مٹک مٹک گٹک گٹک یہ ہوں دی شکل ہے وے یہ ہوں دی لوتری ہے یہ گٹک گٹک کرنے والا طبقہ جیڑا ہے نا تسبیح پھیرا والا ہے بی بی پاک دا من یہ سارا اس پاسے دا ہے یہ انہوں نے شکلیں نے حقیقت دیکھو کیونکہ اعمال وہی نکلتے ہیں حقیقت کو تو پتہ لگتا ہے حقیقت ہے کہ جدو حقیقت اعمال ہے کہ جاؤ من اصا ویکھیا نبی پاک دی رحمت پاک اور حقیقت پاک دا اظہار حسین پاک ہے حسین پاک تو بھی غیرت ظاہر ہوئی ہے حسین پاک بھی اسلام ظاہر ہو جائے جدو حبیب نبی پاک دی حقیقت نے اظہار باب فرید دی شکل فرمایا تو اتنے بھی غیرت دا اظہار ہے تے سکول کالج والے جتنے بھی ظاہر کرتے گئے اتنے بغیرتی دے جھنڈے گاڑ دے گئے تھوڑا جا مثالہ سنا دیا ہوں تک تو میں سارے مرچاں ہی پاتیا نا کہ ہوں لون بھی پا دیا گی بولو لون بھی چلو مثالہ گرم صحیح ہو جائے ایک واقعہ ہو جاوے کسے پاسے مولوی دا کی بولو ایک پاسے مولوی پھڑیا جاوے سارے آندے نے مولوی سارے خراب ہیں مولوی تے مدرسے بند کرو مدرسے واقعہ میو ہسپتال دا کی نہ بولو پیو ہسپتال دا واقعہ ہے ڈاکٹر پھڑیا گیا لیڈی نال کی بولو ڈاکٹر اخبار والے بڑا افسوس کا اظہار کیتا ہے اخبار والے انہیں آخیا یہ کی ہو گیا اصل نے لکا کے رکھا سی انہوں نے بیٹا روڑے باہر کے میں آ گئے اصل نے نہ کو آخیا سی انٹرویو کے ذریعے کام کر لیا کرو کی ذریعے آپریشن کے ذریعے کر لیا کرو لیکچر دیتے کام کر لیا کرو انہوں نے پیڑ روڑے کھلے کھاتے لگ پے کپڑے اور ایمانداری دسو ایک ہوندی عادت ایک ہوندی خلاف عادت جس کام نو بندہ ڈھیر دفعہ کرے بہت دفعہ کرے کسرت نال کرے وہ بن جاتی عادت تے خلاف عادت دے ہو جاوے تے تعجب ہوے گا خلاف عادت دے ہوے مثلا سارے بندے جدوں نلکا گھیرتے ہیں پانی آ جاتا ہے نا اتنے کوئی تعجب ہونا ہے تے کوئی بندہ انج ہی پانی کڈ لاوے تعجب سکولی طبقہ جدوں کوئی کڑی منڈا پھڑیا جاوے نا ادو تے تعجب نہ کیتا کرو تعجب انہوں نے سارا کام ہی یہی ہے کام یہ تعجب مثلا آپ کو خبر دی جائے کہ پاکستان کی عدالت میں ایک وکیل نے سچ کہہ دیا ایک وکیل نے تو تعجب آنا چاہیے وکیل دے سچ آخ وکیل دے تعجب کا ہونا چاہیے وکیل دے سچ دے جھوٹ دے پھر آپ کو خبر دی جائے کہ پاکستان کی عدالت میں یا کسی ملک کی عدالت میں نبی پاک کی تعظیم کے متعلق فیصلہ دے دیا گیا تو سر کی کرنا ہے تعجب کی کرنا ہے یہ تو ہو ہی نہیں سکتا ایک یا کسی جا دے آخیا جائے کہ پاکستان دے ملا نے ممبر دے بہ کے سکول دی مخالفت کی ہے یہ بھی تعجب والی گل یہ بھی کیونکہ ممبر دے ملا سکول دی مخالفت کرے تو میرے گشتی ماں میں ٹوٹ پوسی تے سامنے یہ آخیا جائے کہ اقوام متحدہ دے وچ ایک جنابے والا پاس ہوئیے ایک درخواست پاس ہوئیے جس کا مقصد سی کہ بنی اسرائیل پر بمباری کی جائے تو تعجب کرنا چاہتا ہے کیونکہ اقوام متحدہ کے دفتر دے مسلمانوں کی بمباری کے منصوبے تے بنتے ہیں کدی اگستی ماہ کے منصوبے تو تعجب کا دے کرنا چاہیے یعنی یورپ دے ممالک یورپ دے ادارے اس تو طرفوں جدو کوئی مسلمان دے حق چ منصوبہ بنے ادھر تے تعجب کرنا چاہیے کی بولو تے جدو خلاف دے تعجب ہوں مینو دسو مسلمانوں انگریز دی جڑی تہذیب ہے ساری بے غیرتی بے حیائی دے زنا دی دعوت ہے کہ نہیں ہوں ایک بندہ کسی نو دعوت دے بابو میرے گھر دعوت ہے کھانے سارے پکا رکھے تے جدو کھان لگے جا کے کنگرے کی کیا کرنا ہے یعنی دعوت سارے کھانے کی دینی ہے تے آخر آؤ بابو جی دعوت کھاؤ آپ کو بالکل ادا دیے جدو کھان لگے جی پی جائے تینوں کہ نہیں زیادہ دیتی ہے میں کرنا ہے جو کچھ ریڈیو تو لا کے کیبل تک ایک آدھی دعوت ہے زنا دی بولو تو بیڑا والے جب پھڑیا جائے پھر آنے پھڑو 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 پھڑو
تو نام مرادو دعوت ہے کی ہے بولو تواڈے جتنی دار ہیں اوے انگریز دی تہذیب ساری بے غیرتی بے حیائی تے زنا دی دعوت ہے اوے جدو تمے دی وال نو خربوزہ لگے ادو تعجب کرنا چاہیے جدو تمے دی وال نو تما لگے تعجب کرنا نہیں چاہیے میں کہتا جدو سکولی کالج منڈا ایک دوجے تے چڑھ جاون نا کڑی کڑا تعجب نہیں کرنا چاہیے تعجب ادو کرنا چاہیے جدو غیرت دی گل کرن کی نہیں بولو جے کسے سکولی کڑی نو ویکھو چٹا برقع پئی جاندے تعجب کرو گے کہ نہیں کوئی مس سکول دی یا کوئی سکول دی لڑکی برقع پا کے چٹا تے غیرت والی پیو نال پئی جاندی ہوے تعجب کرو گے کہ نہیں کہ سکولن تے برقع سکولن تے ایک ہی اکٹھے ہو گیا رابا ہیں یہ نے تعجب والیاں انگریز دی اوے مرو جدو نتائج اسباب ہون برائی دے تے نتائج آپ برائی دے ہن ہو جا کی پیا ہے انگریز نے آخیا جس وقت تک نے ملا اسباب ہیں تواڈے عام ریڈیو تو لا کے کیبل تک ساری زنا دی دعوت ہے جے زنا کر دیو برسر عام تے کھلی تے او تے پھر بھی مسلمان نے بدنام جا کرو جے کوئی خربوزہ ڈال تو باہر نکل پوے جے میو ہسپتال وچ ہویا ہے خربوزہ ڈال تو تے نکل پوے تے پھر تساں کی کرنا ہے تساں آکھے پتہ نہیں اللہ جانے گدڑ اترے کی کرنا ہے توبہ توبہ خربوزہ کی نے باہر دے گئی خربوزہ یہ گدڑ کی میں خربوزہ کھا گیا توبہ توبہ بڑی تعجب ہے ڈاکٹر لیڈی نو کھا جا گدڑ تعجب کرو گے گدڑ خربوزے نو کھاوے تعجب میں آندا سکولیو تواڈے تہذیب دی بنیاد بے غیرتی اور بے حیائی دے اوتے ہے اور او دا نتیجہ زنا نکلنا ہے او دعوت دیندے ہو عام جدوں پھڑے جاندے نے ادوں پھر اپنی اس بے غیرتی بے حیائی نو لکاون دی خاطر تعجب کردے ہو اخبار والے اس واسطے دیندے نے اب تو اخبار والے جڑے نے اودا اخبار دا ایک ورقہ ہوندا جیندے اوتے محض فلمی ہوندے نے کہ نہیں سارے اخبار تے دعوت ہو گئی کہ نہیں ایویں نا ہن دعوت تے دیندے پے عام دعوت میں آتا جی دعوت دینا جائے تے کھانا کیوں جرم ہے گل نہیں سمجھے دعوت دینا جائز تے کھانا کیوں جرم ہے اور زنا دی دعوت دیندے پے اپنی تعلیم دے ذریعے دفتر ڈیو پی سی او اسمبلی ریڈیو تو لا کے کیبل تک ساری عورت دعوت دینے پے ہو جب پھڑے جانے نے تو غصہ کیوں کرتے ہو بھائی مانو دعوت دینا ترقی ہے تے کھا لینا گناہ ہے کھا لینا ہوں یہ دسو جنگل دے وچ تانوں کوئی خبر دے بھی بگیاڑ جڑا ہے انہیں بکری کھا لئی ہے بگیاڑ نے تساں آکھو گے میاں صاحب بگیاڑ دے کھاندا ہی بکریاں ہیں سکولیاں دا دل چیرو تے ہر دل دے تے لکھیا اسی دل چیر کے دیکھ تیرا انعام ہوگا اسی نا اللہ دی قسم ہے لیٹرینا وچ لکھیا ہوندا ہے سکولیاں دی تہذیب ویکھو تے لیٹرینا وچ ویکھو جدو انہاں دے شیطان اپنے الہامات دا اظہار کردا ہے نا تے پھر اوتے لکھ ہوندے نے میں گیا سکول دے وچ ایتھے سی یار ایتھے چچنیاں دا پتہ نہیں کیڑا علاقہ ہے اتنے میں گیا تے سکول سی کڑیاں منڈے نے کٹھے تے وچ لکھا کھڑا ہے اے نیلا سے تو میں بہت محبت کرتا ہوں میں آخیا ٹھنڈا آ کہ اتنے نہیں ملتی لیٹرین ملتی ہے نیلا سے تو میں محبت کرتا ہوں لیکن جو سمائل ہے نا وہ مجھ سے نفرت کرتی ہے وہ مجھ سے انہوں دی تہذیب دا کمال ویکھنا ہوتا لیٹرین انہوں دے الہام ہوندے نے انہوں دے الہام اللہ دی پناہ بیان کرنی جدو تو ذات اللہ دربار لیٹرین ویکھ لے جدو سکولی کا اپنے علم دے عمل کر رہے ہوندے نے نا آیا آیا صدقے جا ہن دعوت کی ہے ہن ایک بھگیار دے سارے بکریاں کھاندے نے نا تے ایک بھگیار سامنے پھڑیا جاوے تساں کی آکھو گے نا مطلب ہے باقی لوگ کے کھاندے نے تے سامنے پھڑیا گیا کی بولو تو میں آدھا انگریز دی تہذیب ساری زنا والی ہے باقی لوگ کے پہ کردے نے تے وہ انج پھڑیا گیا بیچارہ انج ارے میں کہتا ہوں جب پھڑے جائیں پکڑے جائیں نا تو ان کی فلم بنا لو کی بولو کیوں جیڑی وہ ریکے والے تھے وہ فلم نہیں بنتی یا انہوں دھی نہیں سمجھتے لیڈی جو ہوئی کی ہوئی بولو لیڈی کے ماڈل کر لینا بازاری مال ہے وہ کی قیمت ہے میرے کو ایک بیان پہ وزیر تعلیم ہے کو لکھتا ہے وہ آتا ہے مارکیٹ میں جس تعلیم کی ضرورت ہے ویسا مال بھیجو کی بولو
یہ مطلب ہے سکول کالج کی نے منڈیاں کی نے بولو منڈیاں تے دفتر نے مارکیٹاں تے مارکیٹاں میں جڑا مال پہ ہوندا سارے سکول کالج والے نے میرے کو بیان پیا تمہیں دکھاواں گا میں مارکیٹ مال اسلام کی فرماؤں ہاں تعجب کی نوتے کرنا ہے یہ مطلب ہے کیوں کہ یورپ جہاں ترقی یافتہ ہے اتنے اسباب بھی عام ہیں اور یعنی دعوت بھی عام ہے تے کھاون دے اوتے بھی کوئی پابندی لیکن یہ نے بیچارے ترقی پذیر ممالک کسے پاسوں میری پگ رکے سی وہ کڑی منڈے نو اس واسطے آدھے نہیں سارے کٹو یا کتھی کر لو کی کرو اس واسطے انہیں سکول کالج نصاب بھیج دیتا دینی مدرسے میں کہ جڑا مولوی پگ نہیں لانا چلو تھلوں تے کتھی جا کرو کی بولو کسی جا کرو تو خسرا جا بنو گل مکی ہوں ابا کی کرن وہ بئی مان اتنے دعوت نظارہ تو ہے پھر ملنے کیوں نہیں دیتے وہ دعوت نظارہ ہے کہ نہیں ابتدا تو لے کے انتہا تک تمے دیوال نو تما لگے تعجب نہیں خربوزے دیوال نو خربوزہ لگے تعجب نہیں تمے دیوال نو خربوزہ لگے خربوزے دیوال نو تما لگے تعجب پھر ہونا چاہیے تعجب وہ کوئی نبی پاک دے مدرسے دا کوئی عالم کوئی مفتی گناہ کردہ پھڑیا جاوے تعجب کرنا چاہیے نبی پاک دا غلام ہوے تے برائی کیویں کر سکدا ہے کہ نہیں جے کوئی سکولی پھڑیا جاوے نا تعجب نہیں کرنا چاہیے کیونکہ سکول دا مقصد یہی ہے ہوں میں پڑھتا تھا بیگم نور جان کا گانا سنتا ہوں سا لکھا سی میں چٹی کبوتری دے پربت میرا نیلا نیلا قوم کی مہا چٹی کبوتری بنی بیٹھی ہے ڈرائیور میں آخیا تیری اما چٹی کبوتری بلوندری پہ کالا کبوتر تو بہ جا اتنے آ کے چٹی گھوڑی لال لگام چٹے وال چٹی داڑھی تے حالی بوڑھے پہ دیش کپیا کماوے سکولی بڈھا ہو جاوے اللہ کی قدم ٹھڑکی دے بےمان ہی نکلتا اللہ ماشاء اللہ کوئی کٹ لو کوئی کٹ لو سارے بئی مانو اسلام جیڑی ہے نا وہ نیکی دی دعوت دیندا ہے جدو کوئی نیکی کرے تو اسلام انہوں شاباش دیندا ہے کی دیندا بولو شاباش اور انعام دیندا ہے اسلام دی دعوت بھی خیر دی ہے اور اسلام دے نتیجے بھی اسلام دے اسباب بھی خیر والے اور اسلام دے نتائج بھی خیر والے اور کفر دے اسباب بھی شر دے برائی دے تے نتائج بھی شر اور برائی والے کیویں اسلحہ بناؤ تے کی آندے نے ترقی ہے کی بولو اسلحہ بناؤ تے کی ہے جے ورت لاؤ تے دہشت گردی ہے کی بولو ورت لو ایک وزیر کا میں بیان پڑھا اس نے کہا کون بے وقوف ایٹم بم مارتا ہے یعنی میں کہ بڑھاؤ والے دانا ہے ورتن والے بے وقوف ہیں نہ مراد جی شاید بناونا جائز ہوئے ان کا ورتنا کیوں نہ جائز ہے پر طریقہ ورت سارے اسلام دی خیر جیڑی الحمدللہ اسلام سراپا خیر نبی پاک دی ذات خیر سانو نبی پاک کی خیر یا ملسی علماء تو اور نبی پاک دے دین اور مدرسے تو اور یہود نصارا کدی بھی مسلمانوں دی کسی قسم دی خیر کر سکدے انہوں دا کوئی منصوبہ ہوے علم ہوے تعلیم دا ہوے معاشی ہوے منصوبہ کوئی منصوبہ ہوے کدی مسلمان دے حق خیر ہو سکدا دعا ہے اللہ تبارک و تعالی سارے تے اپنی خیر نازل فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین میری طبیعت خراب ہے کافی تو میں جی میں ساتھ صاحب بھائی صاحب گلاں کر رہے سن نا ان گلاں تو کئی بندے سوڑے پیندے نے سوڑے اس واسطے پیندے نے بھی یار چٹیاں ننگیاں گلاں جدیاں کھلیاں ہاں تے انج دیاں کھلیاں کام کھلے ہون گلاں کھلیاں نہ ایتھوں ساری سوڑ پیندی بھئی یہ تے توا لگدا ہے پیا برائی تو نفرت ہو جانی ہے گند کھولیا جا رہا ہے ڈبے صاف ہو جان گے میں اگلے دن ملتان شریف تقریر تے گیا تے فلم دا بورڈ ٹنگیا کھڑا تے میرے نال ملک بھٹا ہے سرفراز اتنے ملتان دا رکشے بیٹھا وہ آندا استاد جی آ فلم دیکھو کی لگی کھڑی فلم دا نام سی میڈم دیہڑی باز وہ اللہ خدی لعنت تے میں حیران ہویا میڈم دیہڑی باز دیہڑی دار سی دیہڑی باز دیہڑی باز میں آخیا ہوئے اسی اینی گل چکریے ممبر سے یا باہر وہ ساتھ صاحب گشتی آتے سن پہ نا بار بار کئی نو کوڑ لگی ہونی دیہڑی باز تے گشتی دونوں لفظ کی فرق ہے دسو
تھوڑی لغت کی آندی ہے ایکو جانے کہ فرق ہے؟ اچھا تو میڈم کنو آندے نے سکول والی استانی نو کی آندے نے؟ ہاں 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 سبحان اللہ سبحان اللہ لکھ دی لعنت قسم خدا دی بے شرمی بے غیرتی دے الفاظ مک جاندے نے پر اس محکمے دیاں برائیاں نہیں مکدی. ایک کوئی عجیب ہی نام مراد محکمہ ہے. ہن اینی گل اسی چا کریے تے قوم گل پوے حکومت استانی نو بیٹھ دیہڑی باز آکھی جاندا گشتی آکھی جاندا ساڈیاں تیاں نو پیسے کھاوندی آ تے میڈم دیہڑی باز فلم بنی تے بجٹ گورنمنٹ دتا انہوں باقاعدہ ہزاراں بندیاں رل کے بنایا پھر اخباراں تے آیا ہر پاسے اشتہار آیا پوری ملک دے اندر میڈم نو دیہڑی باز تے گشتی آکھیا گیا. اور قوم پلیوں پیسے دے کے تے پلیوں پیسے لا کے پھر جا کے ویکھے تے سنے بھی ساڈی میڈم دیہڑی باز ہے. کنے پیسے لگتے ہیں بھی فلم دے تے استادی نو دیہڑی باز سنن واسطے پیسے لائی جانا ہے. اصا مفت آخیے سڈے نال جنگ ہے. اصا مفت آخیے روپیے نہیں لیندے لینے ہیں بھائی. اثار صاحب کنے وارا کہہ چڈیا کنے وارا اس بندے کہہ چڈیا اس کی آفری نے 1 روپیہ بھی نہیں لیا. تو 40-40 50-50 روپیہ 100-100 روپیہ ٹکٹ ہوگی. کیوں آخے استانی نو دیہڑی باز آخنا تے گشتی آخنا ہے. آ جاؤ ویخ لو. وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا, ہم نام بھی لیتے ہیں تو ہو جاتے ہیں بدنام. یاد رکھنا جنہ چیر برائی دے خلاف صاف لفظاں وچ نہیں بولیا. امت مسلمہ کی بقا فقط نظام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے نفاذ میں ہے.